میں تے محبت اندر انج کہنا چاہنا بیلیا حضور دیاں سنتا اپنایا کر بیلیا حضور دیاں سنتا اپنایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر بیلیا حضور دیاں سنتا اپنایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر او گھر رہن گیاں ہمیشہ خوشحالیاں اور رب بیجدا درود دیاں ڈالیاں اللہ اکبر اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہ اکبر اللہ دا قرآن گئے اللہ دا فرمان گئے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی